سارے بھائیاں نوں، سارے ویورز نوں، ساریاں نوں سلام ہووے جی۔ ابوبکر شہزاد ساریاں توں پہلے آئے میرے بھرا۔ تھوڑا جیہا پاسے ہو جاؤ۔ جی؟ تھوڑا جیہا ہو جاؤ۔ ابوبکر شہزاد صاحب، thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ واجد دا سر جیہڑا نا آف آ۔ کٹیندا پیا؟ ہاں۔ ہن؟ فی الحال تاں کٹیندا پیا۔ تھوڑا جیہا ہور پراں ہو جاؤ نا۔ نہیں، ہن کوئی نہیں، ہن صحیح ہے۔ اللہ واسطے ای پاک محمد دا، میتھے اتنے کرم کما چا، ویکھاں شہر میں سوہنے مدنی دا، رحمت دا مینہ برسا چا۔ تے جتھے ملک اتردن ہر ویلے، در اقدس او دکھلا چا، الواجد ہیں سن واجد دی، میرے دل دی آس پجا چا۔ محمد عثمان صاحب، bundle of thanks, thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ بھائی سپین چوں ساڈے نال ہن محمد عثمان صاحب، بڑی مہربانی۔ تے اس ویری نا جیہڑا ہے نا، میں منتظر مہدی نوں نا نعت لکھ کے دیواں نا، توں آکھے ساریاں نعتاں دے وچ ایہو اے، سن لو میری صدا اپنے در پہ بلا کملی والے، یا نبی قسمت میں لکھ دے حج زواری کا سفر، آپ کا در چوم لوں میں دیکھ لوں اللہ کا گھر۔ اس آکھیا یار ہور وی کوئی نعت لکھی کر، ساریاں دعاواں لکھدا ایں۔ تے میں کہیا جس ویلے میں حج کر لیا نا یا عمرہ کر لیا، تے میں اس ویلے ہور وی لکھن لگ جاساں۔ تے ہک بندے نے نا، شاید اوہ سندے پئے ہوسن، اور میں اناؤنس نہیں کرنا، اوہ سندے پئے ہونے۔ ہک بندے مسجد نبوی دے وچ بہہ کے ویڈیو کال تے میرے نال وعدہ کیتا بھئی نیکسٹ ٹائم توں تے میں اتھے ہونا، دوواں بھراواں رل کے ہونا۔ بڑی مہربانی۔ ہاں جی، سمرن دی طبیعت خراب آ، میڈیسن ہن میں دے آیا جی، میڈیسن لے کے تے اوہ عنقریب ساڈی ٹیم دا حصہ بنسی ان شاء اللہ تعالیٰ۔ ملک رمضان آفیشل، السلام علیکم واجد بھائی، کیا حال ہے؟ اور سب دوست کو میرا سلام۔ Welcome back Nadia ملک، ماشاءاللہ۔ باقی سب دوست کدھر ہیں؟ باجی سمرن نہیں آئی۔ بالکل آ جاندی نے۔ شازیہ پروین صاحب، بنڈل آف thanks, بڑی مہربانی۔ تبسم جی، ساڈی طرفوں، ساڈی ٹیم دی طرفوں سلام۔ میں راتی یاد کردا پیا لائیو دے وچ، اچھو نوں یاد کریندا پیا بھئی تبسم جی نوں اک تہاڈا گانا بڑا پسند ہے، اس آکھیا اوہ ہے کوئی نہ، جس ویلے آیا میں سنیساں۔ اج آ گیا۔ ہیں؟ Thank you, bundle of thanks. Abubakar شہزاد صاحب، بڑی مہربانی۔ اوہ ابوبکر شہزاد آہندا پیا، نادیہ سسٹر آپ چکوال آؤ میرے کول۔ انشاءاللہ، انشاءاللہ بھائی۔ مائک کیہدے کول ہے؟ میرے کول۔ ہن آواز ٹھیک آ رہی ہے؟ بھلا چیک کرو۔ ہاں، ٹھیک، بس چیک کرو۔ کوئی دسیا ہے وچوں فین ساڈا؟ ہاں، صحیح ہے بس۔ بھائی دا وی سلام آ۔ ساڈے، وعلیکم السلام، قیصر زمان کاشف، نادیہ کی طبیعت کیسی ہے؟ سر جی، دھکے نال ہی صحیح ہوئی ہے، اونج تے خراب۔ میں گل یار مڑ ریپیٹ کر سکاں، ہو سکدا ہے کوئی بندہ کتے بزی ہوندا ہے۔ بھئی نا، مسجد نبوی دے نا سائے تھلے کسے بندے مینوں ویڈیو کال کیتی، تے ویڈیو کال تے اس آکھیا، نیکسٹ ٹائم اسی توں تے میں اتھے بہنا، یعنی کہ میرا دل مندا ہے بھئی اس سال میں عمرہ کر لینا۔ انشاءاللہ۔ میں بندہ نہیں دسنا، بندہ وچ سندا پیا، پتہ لگ گیا۔ مینوں وی پتہ لگ گیا۔ ہیں؟ ہاں جی، اوہ سن کے ہسدے ہی پئے۔ رحیلہ انجم صاحب، بسم اللہ، وعلیکم السلام۔ جی بالکل، میں کہیا اپنے جیہڑے ویورز ہن، اپنے جیہڑے فین ہن، انہاں اسی عید دیاں خوشیاں سیلیبریٹ کر لئیے۔ تے ماہ رمضان اللہ تعالیٰ دا بہت بابرکت مہینہ، اور اوہدے وچ اللہ تعالیٰ دی ذات انساناں نوں اک موقع دیندا ہے بھئی مغفرت کر لون، سدھر جاون، شیطان دے رستے توں ہٹ کے رحمان دے رستے تے آ لاون۔ اور اتنے خوش نصیب لوگ ہن جنہاں ماہ رمضان مقدس توں فائدہ اٹھایا ہے۔ جیہڑے سارے روزے رکھسن، اوہ وی ماہ رمضان دا الوداع جس ویلے کرسن، روسن، تے جنہاں روزے نہیں رکھے، انہاں وی رونا بھئی اسی کتنے بدبخت ہاں، ساڈے کول ماہ مبارک آیا تے اسی روزے نہیں رکھ سکے، لیکن اوہ تاں اللہ تعالیٰ دے ذات تے کرم ہوندے۔ بڑی مہربانی۔ محمد حنیف صاحب، بالکل ٹھیک ٹھاک، اللہ دا کرم۔ واجد رضوان صاحب، بالکل واجد ٹھیک ٹھاک ہاں۔ محمد علی شاہد، السلام علیکم واجد بھائی، کیا حال ہے؟ بالکل ٹھیک ٹھاک۔ ککو شاہ، سمرن لائیو میں آ گئی ہے؟ سمرن جی، اسی ویٹ کر رہے ہاں سمرن دا جی، آ جاندی۔ شہزاد بیگ صاحب، السلام علیکم ساری ٹیم کو، شہزاد بیگ، آزاد کشمیر۔ Thank you, bundle of thanks, بڑی مہربانی۔ نعت۔ کیپ کدھے؟ نعت خوان صاحب۔ نعت خوان دی کیپ بھائی جان، اپنی لواونی مفت پہلے کر۔ کیوں بھائی جان؟ کیپ اپنی ہی لواونی۔ ہاں جی۔ وعلیکم السلام عاطف رضوان صاحب، وعلیکم السلام اسد ملک صاحب، کیا حال ہے واجد بھائی اینڈ نادیہ ملک؟ جی، ٹھیک ٹھاک، اللہ دا کرم۔ الحمدللہ۔ صلی اللہ علیک یا، یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ اج سک متراں دی ودھیری اے، کیوں دلڑی اداس گھنیری اے۔ لوں لوں وچ شوق چنگیری اے۔ سبحان اللہ۔ اج نیناں لائیاں نے کیوں، میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان چوں شاناں سب بنیاں۔ اج سک متراں دی ودھیری اے۔ مکھ چند بدر سا شانی اے، متھے چمک دی لاٹ نورانی اے۔ کالی زلف تے اکھ مستانی اے، مخمور اکھیں ہن مد بھریاں۔ سبحان اللہ، مایا جے ملاقا، مایا ثنا کا، مایا اکملا کا۔ سبحان اللہ، مایا جے ملاقا، مایا ثنا کا، مایا اکملا کا۔ کتھے میرے علی، کتھے تیری ثنا، گستاخ اکھیں کتھے جا لڑیاں۔ اج سک متراں دی ودھیری اے۔ اور جی۔ علامہ بھائی علی زیب صاحب، بھائی ارشد بیٹھا ہے، بھائی علی زیب نوں شکایت ہے میرے توں بھئی توں میری ریکویسٹ جیہڑی ہے نا، اوہ قبول نہ کیتی۔ جی۔ میں اوتھوں لکھ دتا۔ جی ہاں، لکھ دتا۔ تساں ویڈیو بنائی ہوندی؟ نہیں۔ مڑ شکایت اچھو نال ہے نا، میرے نال تاں نہیں نا۔ جی۔ میں سرکار لکھ کے دتا بھائی ارشد نوں۔ جزاک اللہ، ماشاءاللہ جی، thank you بڑی مہربانی۔ انجم صاحب، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت زبردست۔ تنو بھائی، کیا بات ہے، thank you, bundle of thanks. Raheel انجم صاحب، ساڈے مستقل ویورز اور کتنے عرصے توں، بڑی مہربانی۔ عاطف رضوان صاحب، بڑی مہربانی۔ ابوبکر شہزاد، تھوڑا جیہا گھٹ رکھ کمنٹس، مینوں سمجھ ہی نہیں پئی لگدی کیہدے پڑھنے تے کیہدے نہیں۔ ملک رمضان آفیشل، آج کل باجی سمرن آپ کو ڈرامے میں نہیں مت۔ دوواں گلاں پوریاں کرساں جی۔ اوہ مینوں گھڑیسی وی سہی ڈرامے دے وچ، اپنے فیناں دے اسی خواہشات ضرور پوریاں کرساں جی۔ اوہ مریسی وی سہی مینوں۔ تے دوآ جیہڑا دوآ ڈرامہ تساں دسیا ہے، اوہ وی اسی ضرور کرساں۔ بھائی ارشد اچھو صاحب، تبسم جی کہہ رہے ہیں بھئی ٹھیک ہو؟ جی باجی، الحمدللہ ٹھیک ٹھاک، شکر اللہ دا باجی ٹھیک۔ تبسم جی نالے رکھیا ہے، رہوے تسی ساڈے، کیونکہ اسی اچھو کولوں اک بہوں دیاں بعد اوہ گانا سننا۔ تے تسی نہیں وی نہ ہوندے، تے جدوں اسی لائیو ہوندے ہاسے، تے میں اچھو نوں آہدا بھئی اوہ سناؤ نا سرکار امرود، تے گانا تے میں تے نہیں وی سکدے۔ بھیا، اک ہور میسج آیا پیا جی، اوہ لازمی پڑھیا۔ Thank you, bundle of thanks. ماہی صاحب آ گئے میدان وچ۔ تلو سٹار بھائی آصف تلو صاحب اور مانور madam, thank you, bundle of thanks, تساں ساڈے کن ٹائم کڈھیا جی۔ مہربانی سر، thank you, شکریہ جی۔ توں جداں دا پھٹیا ایں سونہہ رب دی، بڑا پرانا دوہڑا لکھیا ہویا میں، 19 سالے، غالباً 2004 وچ دوہڑا لکھیا۔ بس توں جداں دا پھٹیا ایں سونہہ رب دی، او رہے بت وچ اُداں دے سکھ نہیں۔ تے میری ہجر فراق توں لکھ توبہ ای آ، در دی لاہندی بکھ نہیں۔ بکھ نہیں، واہ واہ۔ تے بے جرم سجن دی نفرت دا اینجے وانگ جھلیندا دکھ نہیں۔ جیویں آہندن 302 لکھیاں، ساوے راہندے واجد رخ نہیں۔ واہ جی واہ۔ تے 77 ہی مہر غلام محمد درد صاحب، اللہ تعالیٰ دی ذات انہاں نوں جنت وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ میں اوہ سرکار اوہدے یار، مہر غلام محمد درد صاحب دا بہت خوبصورت دوہڑا، اور خاص طور تے راتی نادیہ ملک لائیو وچ نا۔ سن، عاطف رضوان صاحب، دوہڑے ہن شروع ہو گئے۔ نادیہ ملک دی فرمائش اکثر ہوندی ہے بھئی جیویں فجر، دوپہر تے پیشی دیگر، بالآخر ہوندی شام اے، اینجے وانگ انسان دی سوچاں دا ہوندا ہے تبدیل نظام اے۔ تے سنگ آخر درد بکی ویندن، ہو ویندن ختم سلام اے۔ بھلا کون کسے نوں لکھ دیندا اے، او ساری زندگی دے لئی شام اے۔ بنڈل آف thanks. شفقت ریا صاحب، welcome, welcome, بڑی مہربانی۔ تلو سٹار صاحب، عاطف نون صاحب، وعلیکم السلام۔ عاطف نون صاحب، بنڈل آف thanks. کوئی دوہڑا سنا دیں۔ عاطف رضوان سرکار، دوہڑیاں دے اتھے ہن پل تروڑ جاونی ہے۔ اسد علی، بڑی مہربانی بھائی جان، بڑی مہربانی۔ دوہڑے ویکھ لاون۔ ایدوں میں تھوڑا جیہا چھیڑنا ہے۔ تے چھیڑنا میں استاد عابد صاحب دا اک بہت خوبصورت، عابد صاحب دا قلم جیہڑا ہے نا، کیا بات ہے۔ میں استاد منیا، مڑو تسی آپ ویکھ لو کہ کیڈے معیار دا بندہ سی اوہ۔ پیو آہندے، راتی خواب دے وچ ناچیز دے گھر لتھی فلک توں ہک دوشیزہ۔ واہ واہ۔ سنگ اسود جیہڑا ہے نا، ساریاں نوں پتہ سنگ اسود کی ہے۔ لیکن کچھ لوکاں نوں میں اوہ گل دس رہیا کہ کچھ لوکاں نوں شاید نہ پتہ ہووے۔ بھائی تنویر، ہن سنگ اسود دا رنگ مطلب بلیک ہے، جبکہ جینوئن جیہڑا سنگ اسود the colour ہے نا، اوہ برف توں ہی خوبصورت ہے، یعنی کہ دودھ وانگ۔ میرے دوہڑے وچ او، راتی خواب دے وچ ناچیز دے گھر لتھی فلک توں ہک دوشیزہ، اوہدے لب کافور یاقوت بدن اکھ مے دا ہا مشکیزہ، تے سنگ اسود ہن رخسار اوہدے۔ واہ واہ۔ سنگ اسود ہن رخسار دے اوہدے، کردار دی ہائی پاکیزہ، کسے رب اکبر دے عابد دی انج لگدا ہے خاص کنیزہ۔ اور بھائی قیصر الرحمان کاشف صاحب آکھ رہے ہیں بھئی میری فرمائش، میرے کول جیہڑی تہاڈی فرمائش ہے نا، اوہ ہے بھئی، ہائے وہ سبق پکا کے بہہ جاتی، ہم پینسل گھڑیا کرتے تھے، منہ سجھ بڑولا ہوتا تھا، جاپدے منہ لڑیا کردے۔ ایہہ اسی نا نکے نکے سے نا، ایہہ مڑ کاشف پتہ نہیں امام الدین گجراتی صاحب دا شعر ہے یا اک بندہ دا، مینوں ناں نہیں آندا پیا شاعر دا، وی اوہدا شعر ہے۔ ایہہ کاشف نوں بچپن وچ یاد آ، بڑے اکثر سنیندا۔ میں سنا دتا ہے، باقی پنجویں سال والی گل او تنویر آکھدے۔ تے رات والی گل وی کر نہیں جی، او اک نا وچ انہاں فرمائش کیتی ہے، او اصل وچ نا میرے کول اج نا تھوڑا جہی مسٹیک ہو گئی ہے بھئی، اک طبیعت وی تلو سٹار صاحب، اپنا کوئی چھوٹا جیہا کمنٹس کر کے تے سانوں ثبوت دیو بھئی تسی ساڈے نال ہو یا صرف ایہہ جھاتی مار کے جیویں ٹیٹ مار جانا ہے، او حساب وچ میں ویکھیا نا، پروف دیو۔ تے آ گئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، بڑی مہربانی۔ بہوں فرق ہوندا ای سجناں وچ، او سارے سجن کدے ہک جیہے ہوندن۔ تلو سٹار صاحب، تہاڈے نظرے دوہڑا ہے بھئی، بہوں فرق ہوندا ای سجناں وچ، سارے سجن کدے ہک جیہے ہوندن۔ کئی سجن تاں ناں دے سجن ہوندن، کئی سجن تاں قیمتی شے ہوندن۔ تے ڈٹھی وتداں جے رتی بخت دی ہووے۔ ناجی ملک صاحب، ڈٹھی وتداں جے رتی بخت دی ہووے، وت سجن تاں ہر دے سائے ہوندن۔ تے جیہڑے اچ جھکدے آ سائیں بندن، او سجن تے عابد بئے ہوندن۔ واہ واہ، کیا بات۔ تینوں چن تقریباً یاد ہوسی، نہیں تاں میں گل یاد دیوائیں چا۔ جتھے ملنا کھیڈے لگ ونجنا، مڑ پیار توں نپنیاں باہیں چا۔ تے ڈنگ تھوڑے جیہے گزرے ہسدیاں شاکر، کہیں دتیاں غلط صلاحیں چا۔ کیہڑا شکوہ ہوندے چھیڑواں تے، سٹ گھتن جے سوٹیاں سائیں چا۔ تھل دے لوک، وعلیکم السلام، ساجد بیگ صاحب۔ صافا رنگ لینا اے، او جتھے ڈھولا ٹکر گیا، دل واپس منگ لینا اے۔ چوری چوری تیرے نال لا لئیاں اکھاں وے، میں چوری چوری تیرے نال لا لئیاں اکھاں وے، میں چوری چوری تیرے۔ اگاں میں فرمائش کرساں، واہ جی واہ، تنو بھائی قیصر خان کاشف صاحب آکھ رہے ہیں، نادیہ ملک۔ جی، جی۔ بھئی ہک انہاں دا سانگ جیہڑا نا، ہاں۔ دو سانگ تے وائرل ہوئے۔ ہاں جی۔ ہک اساں اونوں چھوڑیا، ہاں۔ اساں او کوئی نہیں سو چھڈو۔ ایہہ اساں کسے نوں نہیں چھوڑیا ساری زندگی۔ ہاں۔ سارے نال ہے۔ دوئے گانے دی فرمائش۔ دوآ گانا۔ چن رانا۔ ہاں؟ چن رانا۔ یار، اک فرمائش ہی آئی ہوئی ہے۔ اچھا، ہاں، جیو بھائی، thank you. Asad علی بڈالا، تھینکس۔ شازیہ پروین سی، واہ جی واہ، thank you, بڑی مہربانی، تبسم دی بڑی مہربانی۔ وے ڈھولا ساڈا دل۔ جی، جی، جی۔ او مینوں سانگ نہیں آندا یار۔ او چل سونا۔ دعا۔ دل نہیں، اک بول تے آ کے جانا یار۔ فرمائش ہے۔ چلو ٹھیک ہے۔ فرمائش ہے، اک بول تے آ کے راہ کے۔ وے ڈھولا ساڈا دل، دل، دل نہیں منیندا۔ وے توں ساڈا گلہ کریسیں تے ساکوں ڈھول رویسیں۔ ڈھولا وے ساڈا دل، دل، دل نہیں منیندا۔ وے توں ساڈا گلہ کریسیں تے ساکوں ڈھول رویسیں۔ وے ڈھولا ساڈا دل۔ ایہہ فرمائش آئی۔ بس ہے پیسے۔ بھوآنے دی کتنی اچھا، بھوآنے دی ٹھیک ہے، لیکن نال وی کچھ ہونا چاہیدا تے او اسی کر لیندے آں۔ ہاں جی۔ اچھا، او والا، میڈم دا اک فقرہ آکھ تے وی، جی، جی۔ جیہڑا آپاں آکھدے ہوندے دوویں رل کے۔ جناب، مینوں بہوں ڈاہڈا ہی آیا ہویا نا، ذری اک ہی ہے۔ اٹھی باہو، اٹھی باہو۔ نہیں، نہیں، اٹھی باہنا نہیں۔ بنڈل آف thanks, Shahzad حسین صاحب۔ اچھا، چلو۔ مہربانی۔ اس آکھیا جی، بڑی توجہ نال سننا ہے، پریشان وی نہیں ہونا تے نہ پریشان کرنا ہے۔ اس آکھیا کی ہے، بھائی ارشد واجد، نادیہ ملک۔ جی، طلعت صاحب، انہاں دی طبیعت خراب ہے، مے بی آ جاویں۔ اس آکھیا کی ہے؟ اس آکھیا جی، گل کراں تے گل میری کوئی سندا نہیں۔ تیرا میرا پیار پرانا اے، کوئی ہن دا نہیں ہے۔ تیرا میرا پیار پرانا اے، کوئی ہن دا نہیں۔ گل کراں تے گل میری کوئی سندا نہیں۔ تیرا میرا پیار پرانا اے، کوئی ہن دا نہیں ہے۔ تیرا میرا پیار پرانا اے، کوئی ہن دا نہیں۔ شہر بھوآنہ گڈیاں آ گئیاں پولیس دیاں۔ تیرے پچھے ڈھولا گلاں میں سنیاں نیں ملک دیاں۔ ہائے تیرے پچھے ڈھولا گلاں میں سنیاں نیں ملک دیاں۔ گل کراں تے گل میری کوئی سندا نہیں۔ تیرا میرا پیار پرانا اے، کوئی ہن دا نہیں ہے۔ تیرا میرا پیار پرانا اے، کوئی ہن دا نہیں۔ اگلا منہ والا وی آکھنا۔ اچھا جی، اک منٹ، اک منہ چ کوئی نہیں بولدے، فرمائش آ گئی عاطف نون صاحب۔ اچھا، اگلا بول۔ عاطف رضوان صاحب۔ اوہ وی گلاں کردے نیں جی، میں تے دوستاں۔ ہائے، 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 ہائے جی، میرے باقی فرمائشاں جی، موسٹ welcome. تے خاصو خاص فرمائش جی میرے اتے، میرے واسطے بڑی اعزاز دی گل ہے کہ نادیہ ملک صاحب نے تے فرمائش کیتی ہے۔ تے کیتی کیہڑی سی، ذرا توجہ دے نال جی۔ ایہہ ٹک کے گل سننی ہے۔ بڑے توجہ نال سننی ہے جی۔ اسی چیزاں اوہ سندے آں یا اوہ سانوں سنن نوں ملدیاں جیہڑیاں ساڈے دل نوں چنگیاں لگدیاں۔ اگر اچھی لگے تاں کمنٹس لازمی کرنا ہے۔ لوہے دا پنجرا، لوہے دا پنجرا وچ دو طوطے ڈھکے ہوئے نی۔ ڈھول فراڈیا دوویں گھر راضی رکھے ہوئے نی۔ ڈھول فراڈیا دوویں گھر راضی رکھے ہوئے نی۔ نادیہ بولے۔ پکیاں سڑکاں، پکیاں سڑکاں، گڈی مریندی دھوں ماہیا۔ اوہ وی گلاں کردے نیں جنہاں کدی دھوتا نہیں منہ ماہیا۔ اوہ وی گلاں کردے نیں جنہاں کدی دھوتا نہیں منہ ماہیا۔ لوہے دا پنجرا، لوہے دا پنجرا، وچ دو طوطے ڈھکے ہوئے نی۔ ڈھول فراڈیا وے دوویں گھر راضی رکھے ہوئے نی۔ دھمی دا ویلا، دھمی دا ویلا، بنے توں چاواں سر ماہیا۔ توں آ میری زندگی، میرے نال رسیا نہ کر ماہیا۔ توں آ میری زندگی، میرے نال رسیا نہ کر ماہیا۔ ماہیا کاہدا، ماہیا کاہدا، بیڑی رڑھ گئی وٹیاں دی۔ کجھ نبھ گئی اے، کجھ نبھ ویسی دھکیاں دی۔ کجھ نبھ گئی اے، کجھ نبھ ویسی دھکیاں دی۔ لوہے دا پنجرا، لوہے دا پنجرا، وچ دو طوطے ڈھکے ہوئے نی۔ ڈھول فراڈیا دوویں گھر راضی رکھے ہوئے نی۔ کاشف صاحب کہندے، کیا بات ہے دوواں دے ڈیوٹ دی۔ بنڈل آف بہت مہربانی۔ شفقت ریاض صاحب، بڑی مہربانی۔ اور حیدر، مینوں استاد نہ سدیا کر۔ جتنا تک توں میرے نال استادی لائی ودا نا، توں میرا استاد ہے۔ نہیں یار، اک دن آ جا۔ انہاں تاں آکھیا اج آونا ہے۔ تے استاد ہے نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آہندا مینوں استاد ہے، توں استادی کردا۔ مینوں ٹائم بنا لا، اک ادھا گھنٹہ چاہیدا بس تیرا۔ مڑ تینوں دھکیاں نال باہر کڈھ دیساں۔ مینوں کتنا پیارا اے۔ سوچیندا تے رو پوندا۔ میرا محسن تیرے وعدے۔ گنیندا تے رو پوندا۔ بھاویں توں دور رہندا اے۔ بڑا مغرور رہندا اے۔ بڑا مغرور۔ مہربانی اسد علی۔ اور سٹار شیڈوز پنجابی رونق صاحب، بڑی مہربانی، thank you, bundle of thanks. Star shadow, وعلیکم السلام۔ ککو شاہ، ماہی دے نازاں توں میں لکھ لکھ واری۔ ماہی دے نازاں توں میں لکھ لکھ واری۔ ککو شاہ دی فرمائش ہے جی۔ ویئر is سمرن واجد بھائی؟ او سمرن دی اج طبیعت تھوڑی خراب ہے۔ آکھیا تاں اس میں آ جاساں۔ کوئی بندہ رابطہ کرو سمرن نال۔ چنگیاں کہ ماڑیاں۔ چلا کریے۔ اچھا، میں سوچ رہا ہوں اور پریشان بھی ہوں تھوڑا سا۔ میرا بھائی ارشد بھائی اب بالکل کوئی بات نہیں کرتے، تھوڑے تھوڑے پریشان نظر آتے ہیں۔ موقع ہی نہیں مل رہیا کہ انہاں نوں بولن دا۔ نہیں جی، میں جی چس لیندا پیا۔ اے جے چس لیندا پیا، پچھے سانوں چس دیسن۔ سانوں آندا نہیں ہے سانگ، کیونکہ اسی ککو کو سلام کہیں سب لوگ بھئی، ککو شاہ اور ہے بھائی جان۔ جی، السلام علیکم۔ سانوں آندا نہیں ہے، لیکن اسی کل تے کل انشاءاللہ تعالیٰ کل تے سانوں ٹائم دے۔ لیکن ایہدا پہلا بول جیہڑا ہے، او تھوڑا آندا ہے۔ انشاءاللہ جی، اسی کل تہاڈی فرمائش پوری کرساں جی۔ ہاں جی، لیکن بہت کمال the song ہے، بہت اچھا سانگ۔ ارشد صاحب۔ ارشد صاحب، ایہہ تھکے بیٹھے۔ ساڈے نال سجناں نے کیتی بے وفائی اے، رل تے گئے آں پر چس بڑی آئی اے۔ ساڈے نال سجناں نے کیتی بے وفائی اے، رل تے گئے آں پر چس بڑی آئی اے۔ ایہہ جی تہانوں چس دا دسیا، ہن تسی کوئی جیہڑا نا۔ تلو بھائی، thank you, بڑی مہربانی۔ تلو ٹی وی توں بھائی تلو، غالباً تلو ہی ہونے نا۔ جی، بہت مہربانی، شکریہ۔ لکھیا ہویا؟ نائس، شازیہ پروین صاحب آکھ رہے ہیں، تسی اس طرح کرو۔ جی۔ بھئی، ایہہ بھائی نے سانوں فرمائش کیتی ہے، دل تے وار کریندا رہندا۔ ہاں جی، وعلیکم السلام۔ جی، ضرور سرکار، اسی ایسا ساڈی جی۔ جی، بالکل، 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 سرائیکی مینوں بڑا ہی یاد ہے جی۔ تے تساں تھوڑا جیہا اپنا ٹائٹل چینج کر لیا نا، ایہہ سٹار شیڈو رکھ سکدے نا کہ شرارتی کڑی توں مینوں پتہ لگ جاندا۔ جی، جی۔ Welcome. اے لو جیہڑا میں جی، ساڈے نا بڑا پرانا او کوئی حاجی صاحب تہانوں آکھ رہے ہن تلو ٹی وی توں بھئی تینوں شرم کرو، ماہ رمضان ہے۔ حاجی صاحب؟ ہاں، کوئی حاجی صاحب ہی ہے نا بھئی، تلو ٹی وی توں جیہڑا بندہ کمنٹس کردا ہے۔ اچھا، اچھا۔ یا مظاہر ہونا ہے، تے یا حاجی صاحب خود حاجی صاحب، حاجی صاحب ہونے، حاجی صاحب ہونے۔ سیف ابراہیم، وعلیکم السلام بھائی جان، وعلیکم السلام۔ او جی ہے جی، دو گھڑیاں کول بہہ جا۔ پہلے جٹ نال چنگا نا ملاپ کر کے آکھنا ہے۔ سر کاشف جی، تہاڈے واسطے ہے۔ دو گھڑیاں کول بہہ جا، کہندی اے رات رہ جا، دو گھڑیاں کول بہہ جا، کہندی اے رات رہ جا، جدوں جان دا توں کہنا اے، رک جاندیاں نے ساہواں۔ مر نہ جاواں، مر نہ جاواں، مر نہ جاواں، مر نہ جاواں، مر نہ جاواں۔ یار، او دل تے وار جیہڑا نا۔ گل سن، سارا، سارا۔ اگے اگے جناب میرے استاد محترم، عزت مآب جناب، سجادہ نشین، ماہ زہرہ جبین۔ ہاں؟ گدی نشین، سجادہ نشین۔ نادیہ صاحب ہے، بھائی کاشف صاحب آکھ رہے ہیں، بنڈل آف thanks. G, thank you جی سر۔ دل تے وار کریندا رہندا اے، منہ توں کجھ نہیں بولدا۔ دل تے وار کریندا رہندا اے، منہ توں کجھ نہیں بولدا۔ کھڈیاں نال کوہیندا رہندا اے، منہ توں کجھ نہیں بولدا۔ کھڈیاں نال کوہیندا رہندا اے، منہ توں کجھ نہیں بولدا۔ جے میں آکھاں بول وے ماہی، سوہنیا بلیا کھول وے ماہی۔ جے میں آکھاں بول وے ماہی، مدنی پجیندا رہندا اے، منہ چوں کجھ نہیں بولدا۔ گڑ تے نیر پجیندا رہندا اے، منہ چوں کجھ نہیں بولدا۔ کیا بات۔ بڑی مہربانی بھائی عاطف رضوان صاحب، تساں فرمائش پوری کیتی۔ تلو ٹیڑھی والا کہندا، مزاحر نہیں، نعمت تلو، میں کوئی فیک اکاؤنٹ بنایا، چنگا کیتا۔ زاہد گوندل صاحب جیو، تسی ہزاروں وار جیو جی۔ اور سیف ابراہیم صاحب آکھ رہے ہیں کہ میں تہاڈی ہر ویڈیو ویکھنا دبئی توں، تہاڈی ویڈیو بہت اچھی ہوندی ہے، بنڈل آف thanks جی تہاڈے۔ ویسے آپس دی گل ہے، راتی وی بیٹھے ہوئے ہن ساڈی لائیو دے وچ۔ کون؟ ایہی جنہیں اکاؤنٹ کہہ رہے فیک بنایا۔ کوئی گل نہیں۔ کوئی گل نہیں۔ نو پرابلم، جیہڑا گیا سانوں کوئی پرابلم۔ جی، جی، دیکھ تے لیا۔ ہاں جی، دیکھ تے ساڈے واسطے تے بڑی اعزاز دی گل ہے، محبت ہے۔ تہاڈی محبت ہے ساڈی۔ شفقت ریاض صاحب، انہاں دی طبیعت خراب ہے۔ کیوں جی؟ خیر ہووے، اللہ شاید آ جاون یا شاید نہ آون۔ شفقت ریاض صاحب؟ ہاں جی۔ کہ میسج کردے پئے؟ میسج کردے پئے بھائی سمرن۔ اچھا، اچھا، میں انہاں نے دسیا بھئی انہاں دی طبیعت خراب ہے۔ اچھا بھائی، سنا دیں، جدوں ہولی جئی لینا میرا ناں۔ جدوں ہولی جئی لینا میرا ناں، میں تاں مر جانی آں۔ میں بھائی جان انہاں دے واسطے ذرا ریہرسل کر رہیا۔ ہاں۔ ارشد صاحب واسطے۔ تبسم دی فرمائش ہے تے لازمی۔ مرداں دے وعدے جھوٹے، جھوٹا ہوندا پیار، جھوٹا۔ میں چپ ہی کراں۔ ہاں جی، رہن دو، سانوں ہی لے یار، پتہ کہ نیند کدوں لگنی ہے؟ ایہو ہی آکھنا نا، بے سرا ہے، ہور کیا؟ جدوں مینوں پیار نال جان جان کہنا اے، اللہ دی سونہہ جانیا جان کڈھ لینا اے، اللہ دی سونہہ جانیا جان کڈھ لینا اے۔ اکھاں وچ اکھاں پا کے خبرے کی کہنا اے، اللہ دی سونہہ جانیا جان کڈھ لینا اے، اللہ دی سونہہ جانیا جان کڈھ لینا اے۔ ساڈے نال موجود ہن جی سید ندیم شاہ صاحب، انہاں دے بیٹے قاسم سید۔ واسطے جی دعا کرو، اللہ پاک انہاں نوں شفا دے جی۔ آمین۔ جتنے ساڈے بھائی بیٹھے نیں، سارے مل کے دعا کرو تے اللہ پاک انہاں دے بیٹے نوں شفا دے۔ آمین۔ آمین۔ کمبدیاں بولیاں چوں گل بھل جاندی اے، جدوں میرے کناں وچ آواز تیری آندی اے۔ گم سم بیٹھی نالے مٹ مٹ تکاں میں، ہل وی نہ سکاں، کجھ بول وی نہ سکاں میں۔ نیڑے ہو کے جدوں کوئی گل کہندا اے، اللہ دی سونہہ جانیا جان کڈھ لیندا اے، اللہ دی سونہہ جانیا جان کڈھ لیندا اے۔ ٹھیک ہے، میک نوں کوئی پرابلم نہیں۔ تہاڈا میک، تہاڈی آواز نہیں آ رہی۔ میری؟ ہاں جی۔ تے میری آواز نہیں آ رہی۔ ارشد صاحب دی آ رہی ہے۔ جی، ارشد صاحب۔ ارشد صاحب کوئی بولیندے کوئی پئے؟ نہیں، اوہ بولدے ہی کوئی نہیں، آواز کیوں؟ چپ بندے دی آواز بھائی جان اکثر نہیں ہوندی۔ جی بھائی جان۔ سیف ابراہیم صاحب آکھ رہے ہیں، واجد بھائی کچھ آپ بھی سنائیں۔ بالکل صحیح نا۔ گڈ نائٹ کون آکھ رہا؟ عاطف رضوان صاحب، ویکھ لو، زیادتی گانا سن کے نسے جاندے ہو۔ زاہد گوندل صاحب فرام UAE، thank you Zahid گوندل صاحب، بڑی مہربانی۔ جیو جی، تسی ہزاراں وار جیو، thank you. غرضاں تے بنے ہوئے کل رشتے ہن ترٹدے ترٹدے ترٹ گئے۔ تے ہا لٹن انہاں دی فطرت وچ، او تائیں لٹدے لٹدے لٹ گئے۔ تے مینوں ہر اک سنگت توں وکھ کر کے خود پھٹدے پھٹدے پھٹ گئے۔ اوئے ہتھیں واجد میریاں سدھراں دا گل گھٹدے گھٹدے گھٹ گئے۔ بھائی، ایہہ سیف ابراہیم صاحب، تہاڈی نذر کیتا میں ذرا۔ بڑی مہربانی۔ یار تبسم دی فرمائش۔ جدوں ہولی جیہی لینا میڈم۔ یار، وچ کوئی باہر دا پچھ رہیا ساڈا، تے انہاں نوں دسو بھئی اسی آنا ہے انشاءاللہ تعالیٰ ساری ٹیم نے۔ کون پچھ رہا ہے؟ وندنا شرما، ہیلو جی، thank you وندنا شرما، ساڈے انڈین فین، بڑی مہربانی۔ اور ساڈی ہر ویڈیو تے بہترین کمنٹس۔ تھلو ٹی وی، واجد بھائی، میں نے فیک اکاؤنٹ بنایا ہوا ہے تھلو ٹی وی کے نام سے۔ چنگا کیتا اے بھائیا، ایڈی داڑھی رکھ کے وی توں فیک اکاؤنٹ بنایا، ہور رب توں کی لینی؟ سیف ابراہیم، تھینکس واجد بھائی۔ وندنا شرما، نادیہ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام، thank you so مچ۔ جدوں ہولی جیہی لینا میرا ناں، جدوں ہولی جیہی لینا میرا ناں، میں تاں مر جاندی آں، میں تاں مر جاندی آں۔ ہائے ہائے، جدوں ہولی جیہی لینا میرا ناں۔ مرداں دے وعدے جھوٹے، جھوٹا ہوندا پیار وے، جھوٹا ہوندا پیار وے، کر کے محبتاں قول جاندے ہار وے، کی اعتبار جدوں کہندیاں نیں مینوں سکیاں، میں تاں مر جاندی آں، میں تاں مر جاندی آں۔ ہائے ہائے، جدوں ہولی جیہی لینا میرا ناں۔ سنی توں کوک میرے، سن کہندی ہوک وے، سن کہندی ہوک وے، میرے نال ایہو جیہا کر نہ سلوک وے، جندڑی ملوک، ایڈی گھٹ کے نہ پھڑ میری بانہہ، میں تاں مر جاندی آں وے۔ ایڈی گھٹ کے تاں ماہ نور ہی نہ بنائی، جے توں گھٹ کے بنائی، اس تاں ملوک جیہی آکھیا وے۔ ایڈی گھٹ کے نہ پھڑ میری بانہہ، میں تاں مر جاں۔ وندنا شرما۔ بس گلا خراب ہو گیا، کافی دناں توں آواز نہیں سیٹ رہندی۔ جالے پئے ہوئے نیں، اوہ لاہنے پونے جالے۔ جالے لاہن والی مشین۔ جی۔ بھائی منظر عباس طاہر صاحب، thank you, بڑی مہربانی۔ ہاں، پھر صحیح ہو گیا۔ فون دی آواز نوں کی ہوندا پیا؟ کدی آندی پئی، کدی جاندی پئی۔ آئی نا، نادیہ موبائل سمیت ڈٹھی آ۔ پہلے اس موبائل سے کیا، مڑ وی دودھ پاون دی کوشش تے دودھ وی ڈھیہہ گیا۔ ساڈی بندہ کسے بھائی جان، مریض دی، پچھو جی۔ کسے مریض دی نا۔ بھائی، توں ٹھیک ہو گئی ہے تو موبائل بھی ٹھیک ہو گیا۔ میں نہیں ٹھیک ہوئی تے میرا موبائل بھی نہیں ٹھیک ہویا، پر ہن ٹھیک ہو گیا۔ اوئے کاشف پیا تاں میرا ہیرو تنو، اسی کدے جانیے؟ ساڈے تے ساڈے بغل ستو۔ بسم اللہ، بسم اللہ۔ او میں جیہڑا قابل ہووے اوتھے تعریف کروں۔ یار، نہ کر تنو۔ نہ کر۔ جناب، میں ہک بھائی جان، اپنا کاشف بھائی واسطے بہت خاصو خاص ہے، بہت کمال ہے۔ سنو جی، نادیہ جی۔ میں نہیں سننا چاہندی بھئی ساڈی نہیں تعریف ہوئی۔ ہیرو۔ مر گیا سی بھائی، میں تے وچ سکنے پے گیا ہوں نا۔ سر جی، بندہ بندہ ویکھ کے تے تعریف کردا ہی ہے نا۔ چلو ٹھیک ہے، اسی وی کردے آں۔ توں ساڈا شہزادہ ہیرو۔ دل دور نہ ہوون سجناں توں، مڑ ویندے سجن کدائیں نہیں۔ وندنا شرما صاحب، دل نہیں دور ہونا چاہیے۔ بھائی جان واجد صاحب، او دکھیاں دی جند کڈھینا اے، کر کے نقاب ڈھولا، ہس کے جدن بلینا اے، کھڑدے گلاب ڈھولا۔ اوئے دکھیاں دی جند کڈھینا اے۔ انگلیں راہواں دیاں پھلیاں، دند ہن چمبے دیاں کلیاں، اوئے دند ہن چمبے دیاں کلیاں۔ اوئے کھاڈی دا تل مریندا اے، کھاڈی دا تل مریندا اے۔ مینوں تے جناب ڈھولا ہس کے جدن بلیندا اے۔ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ہائے۔ نظر لگ گئی۔ نظر لگ گئی۔ اوکے، تلو ٹی وی والے، کوئی گل نہیں، اگر ساڈی کوئی کسے نوں بھیڑی لگی ہووے تاں معذرت۔ تے اسی سیلیبریٹ کردے پئے آں، جیہڑے فین ہن ساڈے، سارے سال ساڈے نال ٹچ رہندے ہن۔ اسی انہاں نوں ٹائم دینے آں۔ عید توں کچھ دن پہلے اسی سارے روزے دار ہاں، روزے رکھدے ہاں، اللہ دی عبادت کردے ہاں۔ تسی کسے نوں کیوں آہندے ہو بھئی ماہ رمضان دا شرم کرو؟ اسی شرم کیتا ہے، روزے وی رکھے ہن، افطاری وی کیتی، ہن آ کے فیناں نال گپ شپ وی لا رہے ہاں، انہاں دی خوشی وچ خوشی شامل۔ اور دبئی والیا، اک دبئی والے تہانوں آکھیا نا، ہاں۔ بھئی تلو میرا ہیرو ہے۔ اک سیف ابراہیم صاحب ہے، اوہ وی دبئی چ ہے، اوہ کہندے میرا ہیرو واجد ہے، ہن دس۔ اور ندیم شاہ صاحب، عید مبارک، موڑ آکھساں اک دوسرے نوں۔ پہلے اللہ تعالیٰ دی ذات میرے بھتیجے نوں صحت دیوے۔ آمین۔ تے تہاڈے چہرے تے مسکراہٹ آوے۔ آمین۔ سویڈن چوں میرے آمین، آمین۔ بھائی، ایہہ سکے بھرا ہوندے ہن، پیر ندیم شاہ صاحب اور میرے بیٹے قاسم اور ابراہیم، اللہ تعالیٰ دی ذات، پیر حیدر شاہ صاحب۔ پیر حیدر شاہ صاحب، انہاں نوں اللہ صحت دیوے۔ عید آ گئی۔ او میرا یار نہیں آیا۔ او میرا یار نہیں آیا۔ او میرا پیار نہیں آیا۔ او عید آ گئی، او میرا یار نہیں آیا۔ او میرا یار نہیں آیا، او میرا پیار نہیں آیا، او عید آ گئی، او میرا یار نہیں آیا۔ استاد جی، مائیک تاں دے دیو یار، پلیز مائیک دے دیو یار۔ آؤ یار، آ گیا جی۔ عید مبارک ہو گیا، وندنا شرما جی فیملی وکساں تے اور عمران علی آکھ رہے نیں، اب عمران علی راؤ باغ چنیوٹ، واجد بھائی میرا نام ہے، 100 واری لکھساں میرا بھرا۔ واجد تلو سے بھی اچھا کام کر رہے ہیں آپ سب۔ Thank you, بہت مہربانی جی، تہاڈے اکھاں دی نوازش ہے جی۔ تے تہاڈی مہربانیاں۔ اوہ ساڈے بھویاں دا ناں ہے، بیسٹ ایکٹر ہے، بہت آؤٹ کلاس ایکٹر ہے۔ تے اساں وی اس گل تے فخر محسوس کردے ہاں بھئی اساں انہاں نال رل کے کم کیتا ہے۔ میڈم عالیہ صاحب ہن، بہت آؤٹ کلاس ایکٹر ہن، میڈم نادیہ ملک ہن، سمرن شہزادی، بھویاں دے جتنے ہی پھل ہن، انہاں دی ہر پھل دی اپنی خوشبو ہے۔ بالکل۔ جتھے اچھو بھائی کم کردے ہن، اسی سوچ وی نہیں سکدے انہاں نال رلن دی۔ تنو بھائی دا اک اپنا معیار ہے، ککو دا اک اپنا معیار ہے، اور ملنگی نوں، بھائی الطاف صاحب ملنگی نوں انشاءاللہ تعالیٰ اسی لے کے آساں۔ اور رضوان صاحب، تسی اگر سونا چاہو تے سو سکدے ہو۔ واجد بھائی، ملکو تلوار کا سانگ سنا دیں جی۔ اینی وے، ملکو دا کوئی گانا سنا دیو۔ ہاتھی دا کوکا سنا دیو۔ اور کوئی اور سنا دو۔ پیر جیون شاہ دربار توں ساڈے گدی نشین پیر قاسم شاہ اور انہاں دے بیٹے حسن شاہ ساڈے نال موجود ہن۔ Thank you, bundle of thanks. Thank you, بڑی مہربانی، بڑی مہربانی۔ تلو بھی آیا کرو، سو نہ سکیں، اتنا نہ یاد آیا کرو، سو نہ سکیں۔ صبح سرخ آنکھوں کا سبب پوچھتے ہیں لوگ، کاش تیرے عشق میں لیلام ہو جاؤں، کاش تیرے عشق میں لیلام ہو جاؤں، آگے جو بولی تم لگاؤ تیرے نام ہو جاؤں، کاش تیرے عشق میں لیلام ہو جاؤں، کاش تیرے عشق میں لیلام ہو جاؤں۔ اتنا نہ یاد آیا کرو، سو نہ سکیں، اتنا نہ یاد آیا کرو، سو نہ سکیں۔ صبح سرخ آنکھوں کا سبب پوچھتے ہیں لوگ، کاش تیرے عشق میں لیلام ہو جاؤں۔ ایہدے وچ اک شعر ہے۔ سرمے کی طرح پیسا گلا تو نے ہمیں۔ بھائی جان۔ نہ چھیڑ۔ سیف ابراہیم صاحب، ٹھیک ہے بھائی۔ سلام ہووے۔ اوپر والا آپ کو بہت کامیابی دے۔ Thank you Vandana Sharma جی، بڑی مہربانی۔ فیناں دی دعاواں توں انشاءاللہ تعالیٰ بڑی لمبی کہانی۔ کامیاب ہوساں انشاءاللہ تعالیٰ۔ میں زمانے سے نہیں ہارا، بس کسی کی بات مانی ہے۔ حسین تو آہندا ہے۔ ہاں۔ او اتنا نہ یاد آیا کرو، سو نہ سکے۔ صبح سرخ آنکھوں کا سبب پوچھتے ہیں لوگ، کاش تیرے عشق میں نیلام ہو جاؤں، آگے جو بولی آخری بولی لگاؤ۔ ہاں، آخری بولی تم لگاؤ۔ گانے دی ماں بھین کیتی۔ نا جی، گانا آ گیا اک ایڈا نا۔ اے محمد امتیاز صاحب، بڑی مہربانی۔ اور میں اک بہت پرانا نا، بھی 25 سال پہلے نا، میں اک رباعی جیہڑی آ نا لکھی آ، تے مینوں بڑی دل نوں چنگی لگی آ، ہر عید تے مینوں یاد آ جاندی ہے۔ وسڑیا ہویا بندہ، وسڑیا ہویا بندہ، اوہ پتہ کی آہندا؟ دل جس نے کیا ناشاد، اسے عید مبارک۔ واہ۔ جس مینوں تکلیف دتی ہے نا جی، دل جس نے کیا ناشاد، اسے عید مبارک، میں نہیں ہوں جس کو یاد، اسے عید مبارک۔ میرے معصوم سے ارمانوں کی معصوم سی دنیا، جو کر گیا برباد، اسے عید مبارک۔ کیا بات۔ دیکھیا نا، ہن آواز کیچ ہو رہی ہے تہاڈی، پہلے نہیں سی۔ ہاں جی، وندنا شرما صاحب، ہر بندے دا اپنا، اگر کوئی تہانوں کوئی غلط آکھ رہیا ہے تے اوہدے وچ اوہدا کوئی نہیں قصور، ہر بندے دی اپنی سوچ ہوندی ہے۔ اسی کم کیہو جیہا کر رہے ہاں، نہ ساڈے کول کسے دے سرٹیفکیٹ لین دی ضرورت ہے۔ سانوں پتہ ہے ساڈے فین جیہڑے وی کمنٹس کردے ہن، انہاں نوں ساڈے ڈرامے اچھے لگدے ہن تے اوہ صاف ظاہر ہے ریپلائی کردے ہن، اسی وی ریپلائی کردے ہاں۔ اور اک پلیٹ فارم ہے، اس پلیٹ فارم تے دنیا تے اسے چلے جاونا ہے، یوٹیوب، فیس بک، ٹک ٹاک سب موجود رہنے ہن، اساں دنیا توں چلے جاونا ہے۔ تے لیکن اسی کچھ اوہ کر کے جاویے بھئی لوگ سانوں بجائے غلط آکھن دی بہتر توں بہتر سمجھن۔ اساں کسے نے ڈرامے وچ اپنی ماں دا، بہن دا، بیوی دا، بھائی دا، پیو دا اسی تقدس وکھایا ہے بھئی دنیا داری نالوں اپنے رشتیاں ول توجہ دیو۔ مجازی خدا دے ناں دا اک ڈرامہ، بھین بھرا دی محبت وکھائی ہے۔ اگر کچھ لوگ آکھ رہے ہن بھئی تسی غلط کر رہے ہو، تے اسی کسے نوں کوئی نہیں روکنا۔ اوہ وی تاں غلط کر رہے ہن نا، سانوں غلط آکھ کے۔ Thank you brother, thanks. Vandana شرما جی، لگے رہو جی، بڑی مہربانی۔ زید منڈا صاحب، واقعی تہاڈی کیا بات ہے جی، بڑی مہربانی۔ اور جٹی ولاگر، مہربانی جی۔ اور شرارتی کڑی کدے گئی؟ اوہ تاں میرے نال نال رہندے آ اینڈ تک۔ کچھ کچھ بیلانگز، کچھ برا بہت آپ نے کبھی دل پہ نہیں لینا۔ اوکے ہو گیا جی، وندنا شرما، بڑی مہربانی۔ او تنویر ہو، ایہہ لوگ جیہڑے نا، ایہہ تیرے کارن بیٹھے ہن۔ صحیح ہے سارے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ پتہ ہی سعید کبیر صاحب آئے ہن ساڈے لائیو وچ، تے گانا ایڈا آؤٹ کلاس آکھیا نے، اظہر جہاں دا، مر نہ جاواں۔ نادیہ کی آواز میں زیادہ خوبصورت لگتا ہے، تنویر کی آواز پھٹ جاتی ہے۔ میرا خیال ہے سموکنگ بہت کرتے ہیں۔ دیکھے نا، پروفیسر ہیں، ساڈیاں شکلاں ویکھ کے دس دے۔ Thank you so much, thank you so much sir, بہت شکریہ۔ اور تہاڈے کمنٹس اور بھائی محمد اقبال، ہیڈ قادر آباد توں، منڈی بہاؤالدین چوں، جے بریرہ فاطمہ دے ناں توں کمنٹس کردے ہن، ریٹائرڈ آرمی آفیسر ہن۔ بچنا اے حسینو، لو میں آ گیا۔ بچنا۔ ہیرو آیا۔ ہیرو آیا، ہیرو آیا۔ چڈیاں والا، گنجا، چٹے والاں دا سانوں ہیرو جڑیا جی۔ یار شکر الحمدللہ، زندگی دے ڈانگ ہن واجد، ایویں ہس کھیڈ کے پورے کرنے۔ ہور اس آکھیا اے، میڈم نے اک ہور گانا وی اسی آکھیا۔ جی۔ اس توں علاوہ دو گھڑیاں کول بہہ رہے، اس توں علاوہ۔ تینوں مڑ انہاں آکھیا ساڈا ہیرو ہے۔ آ دبئی والا قیصر رحمان کاشف۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ مر نہ جاواں۔ سیف ابراہیم صاحب دبئی چ بیٹھے تو نہ لکھ سٹاں کہ میرا ہیرو واجد ہے۔ او دے امجد تک تو میں ہیرو ہاں نا۔ ٹھیک ہے استاد جی، ہیں۔ ایک منٹ۔ نہیں، نہیں، توں ساڈی ہیرو ہے۔ او تو میرے نال۔ نہیں، نہیں، مینوں کوئی بندہ آکھ نہیں رہیا، میں تو یار، اسی، توں ساڈی ہیروئن ہے۔ بس شکر ہے ساڈی چرس نوں ہیروئن۔ میں آندی ہوں تے تساں مینوں نہیں چھڈنا۔ لتر مار کے۔ لکھی وی نظم، بنڈل آف thanks جی۔ عامر، خدا اس گنجے پلیت تنو کو خانہ خراب ہے۔ ایہہ بھائی بہوں پیار کردا پیا بندہ تیرے نال۔ عامر ایہدا ناں ہے۔ نعت خواناں والا بھیس ای سو۔ اسے بلاؤ واپس۔ آؤ جی، نادیہ جی، آ گیا تہاڈا کمنٹس، بھئی توں وی میری ہیرو ہے تے اوہنوں واپس بلاؤ۔ نہیں، نہیں، میں ہن نہیں آنا۔ عاطف رضوان شاعر، یو یوں پکارے ہیں مجھے کوچۂ جاناں والے۔ یوں پکارے ہیں مجھے کوچۂ جاناں والے۔ ادھر آ بے۔ چاکِ گریباں والے۔ چاکِ گریباں۔ چاکِ گریباں والے۔ میں غالباً جیون ایلیا صاحب دا شعر۔ ہاں۔ کیا بات ہے، صدی دے عظیم ترین شاعر جیون ایلیا صاحب۔ جی ندیم شاہ صاحب۔ مولا غازی سناؤ۔ جی، بسم اللہ کراں، بسم اللہ کراں، مرشد۔ آؤ جی، ارشد صاحب۔ اور میں فین جتنے وی ہن میرے، میں ڈرامے دے وچ آون توں پہلے میں شاعری کردا ہوں، نعت خوان ہن میرے دوست، او میرے کول قصیدے تے نعتاں لکھا جاندے ہن۔ تے ڈرامے توں پہلے سر جیون طالب صاحب دا بیٹا منتظر صاحب، انہاں دا میں خاص، مطلب ہے، انہاں دا قصیدے لکھ دیندا۔ انہاں دناں دے وچ اک میں قصیدہ لکھیا، بھائی اچھو، تہاڈی فرمائش سی نا؟ کچا نہیں تتا۔ بھائی اچھو دی فرمائش تے اسی کھانا کھاندے بیٹھے سی تے اساں کہ توں وی شاعر ہے تے قصیدے لکھدا ہے۔ اس طرح تے میں قصیدہ لکھ کے دے۔ تے میں کافی دن پہلے قصیدہ لکھیا، 4-5 سال۔ 2019 چ ہے۔ 2019 چ۔ بھائی، میرے فون دی بیل کھل گئی۔ 2019 اٹھواں مہینہ بولے تو ٹھیک ہاں۔ مولا غازی تیری بھائی عامر صاحب، میرے ناں توں چینل بنا سکدے ہو، کوئی ٹینشن نہیں۔ ہے مولا غازی تیری جو وفا ہے۔ یہ تو خیر النساء کی دعا ہے۔ مولا غازی تیری جو وفا ہے، مولا غازی تیری جو وفا ہے، یہ تو خیر النساء کی دعا ہے۔ مولا غازی تیری جو وفا ہے، مولا غازی تیری جو وفا ہے۔ یہ جو سادات کی نوکری ہے، ورثے میں علی سے ملی ہے۔ یہ جو سادات کی نوکری ہے، ورثے میں علی سے ملی ہے۔ کہا جو بھی ہے آلِ نبی نے، کہا جو بھی ہے آلِ نبی نے، آپ نے سمجھا حکمِ خدا ہے۔ مولا غازی تیری جو وفا ہے، مولا غازی تیری جو وفا ہے۔ لاکھوں پیروں میں پانی پلائے، اپنی طاقت سے پیر ہٹائے۔ لاکھوں پیروں میں پانی پلائے، اپنی طاقت سے پیر ہٹائے۔ حملہ غازی کا دیکھا تو بولے، حملہ غازی کا دیکھا تو بولے، یہ تو حیدر کے جیسے غازی۔ ہاں، مولا غازی تیری جو وفا ہے، مولا غازی تیری جو وفا ہے۔ جن کے جبریل جھولا جھلائے، مولا جھولا تیرا وہ جھلائے۔ جن کے جبریل جھولا جھلائے، مولا جھولا۔ آقا۔ سیدا نے تجھ کو بیٹا کہا، سیدا نے، کیسا واجد ملا یہ صلہ ہے، مولا غازی تیری جو وفا ہے، مولا غازی تیری جو وفا۔ جی، بابا جی، شاہ صاحب۔ اللہ مولا غازی دے صدقے اللہ تعالیٰ تہاڈے خاص کرم کرے، اللہ تہاڈے بچیاں نوں لمبی زندگی عطا کرے اور صحت کاملہ عطا کرے۔ آمین۔ جتنے لوگ دیکھ رہے ہیں سارے۔ بھائی جانو، گل سنو، میں وی ہک نا مرشد نال گل کرنی ہے۔ جی، ندیم شاہ صاحب۔ جی، بابا ندیم شاہ صاحب نال۔ میرا بھرا ہے۔ جی جی، میں گل ایڈی کرنی ہے نا۔ ہاں۔ کلے نال پچھانی نہیں۔ مرشد جی، گل نبھاون دی ہوئی آئی، دل وٹاون دی ہوئی آئی۔ گل نبھاون دی ہوئی آئی، دل ملاون دی ہوئی آئی۔ دل کو تڑپاون والی، دل کو تڑپاون والی، یار گل کوئی نہیں ہوئی۔ ایہہ تاں گل کوئی نہیں ہوئی، ایہہ تاں گل کوئی نہیں ہوئی۔ یاد کر سوہنا ماہی، شہر وچ میلہ ہا، ہوٹل تے بیٹھے ہاسے، شام دا ویلا۔ ہوٹل تے بیٹھے ہاسے، شام دا ویلا۔ گل نبھاون دی ہوئی آئی، دل وٹاون دی ہوئی آئی۔ گل نبھاون دی ہوئی آئی، دل وٹاون دی ہوئی آئی۔ چھوڑ کے جاون والی، چھوڑ کے جاون والی، یار گل کوئی نہیں ہوئی۔ ایہہ تاں گل کوئی نہیں ہوئی، ایہہ تاں گل کوئی نہیں ہوئی۔ بھائی عامر صاحب، اسی اگے نعت رسول مقبول پڑھی ہے تے میں اگے مڑ سنا دیساں۔ ساڈے نال بندنا شرما صاحب، بڑی مہربانی، بڑی مہربانی۔ عامر بھائی، میرے ناں تے چینل بنا سکدے ہو، کوئی پرابلم نہیں۔ تسی ساڈے بھائی ہو، تسی ساڈے فین ہو، بڑی مہربانی۔ ککو شاہ آکھ رہے ہیں کہ میری فرمائش تے پوری نہیں کیتی۔ صبح ککو شاہ صاحب۔ انہاں دی فرمائش کی ہے جی؟ مڑ کیا جی، ابوبکر شہزاد دی مڑ اکھ لگ گئی آ، ہن مڑ آ گئے۔ تے بندنا شرما صاحب آکھ رہے ہیں، کیا بات ہے، بہت پیاری آواز ہے۔ تے ہن اچھو تبسم جی ویکھ رہے ہیں، میرا دل مندا ہے۔ تے انہاں دی فرمائش، ایہہ وی گانا میرا لکھیا ہویا، بڑا پرانا لکھیا ہویا۔ ایہہ اسی، ساڈا جدوں تلو ٹی وی آئی نا، اس توں پہلے دا لکھیا ہویا، لیکن اسی اس دے وچ یعنی کہ ایہہ گانے جیہڑے نا، ایہہ گانا جیہڑا ہن اچھو سنا رہیا یا اوہ اکھیاں منہ چ کجھ نہیں بولدا۔ ہاں جی۔ ایہہ چند گانے ایسے ہن جیہڑے صرف اور صرف تلو ٹی وی توں ہی ملدے ہن۔ ایہہ ساڈے اپنے گانے ہن۔ ہور کدوں نہ ملدے۔ ہاں جی، صاف ظاہر ہے۔ ہن اس اتوں قیصر مان کاشف صاحب دی فرمائش ہے۔ ہانی میرے ہان دا، اوہی تینوں سناونا۔ بھائی جان، میں اک جیہڑا نا، ایہہ تاں پتہ نہیں یاد کریندے۔ اوہ بھائی، دعا سعید کبیر صاحب آکھیا یار۔ نہیں، انہاں ہور آکھیا۔ انہاں آکھیا، اظہر نیاز دا گانا مر نہ جاواں۔ ہاں جی۔ سعید کبیر صاحب، لازمی۔ ہاں جی۔ دو گھڑیاں کول بہہ جا، کہندی اے رات رہ جا۔ دو گھڑیاں کول بہہ جا، کہندی اے رات رہ جا۔ جدوں جان دا توں کہنا اے، رک جاندیاں نے ساہواں۔ مر نہ جاواں، مر نہ جاواں۔ کتھے وگ گیا یار؟ دوبارہ توں اک توں شروع کر۔ کم ہن اک توں شروع ہونا۔ مڈھوں کر لے، مڈھوں شروع۔ کر لے مڈھوں شروع۔ اچھا، چلو۔ بس ایتھے توں ایہہ رکھ نا، مائیک تیرے کول ہے۔ دو گھڑیاں کول بہہ جا، دو گھڑیاں کول بہہ جا، کہندی اے رات رہ جا۔ دو گھڑیاں کول بہہ جا، کہندی اے رات رہ جا۔ جدوں جان دا توں کہنا اے، رک جاندیاں نے ساہواں۔ مر نہ جاواں، مر نہ جاواں، مر نہ جاواں۔ استاد جی، سپ نکل آیا۔ استاد جی، نہ کر۔ سردار انٹرٹینمنٹ والے آہندے، السلام علیکم سر واجد، وہ والا دوہڑا سنا دو۔ او بھائی جی، انج اے بھئی مینوں سارا دوہڑا کوئی نہیں یاد۔ استاد رحمان سائیں، اللہ تعالیٰ دی ذات انہاں نوں غریق رحمت کرے۔ جدوں آخری وقت آ نا، استاد رحمان سائیں ساڈے علاقے دے بہت بڑے شاعر ہن، تے انہاں نوں کینسر ہو گیا، تے میں انہاں نوں ملن گیا، عیادت واسطے پچھن گیا، تے میں کہ استاد جی کی حال ہے؟ تے انہاں رو کے آکھیا بھئی آیا موسم چوگ وٹاون دا، آیا موسم چوگ وٹاون دا، اوہدی چونج پک گئی، میرے پر ڈھائے گئے۔ وندنا سے مجھے یاد نہیں آ رہا، وہ بہت ہی اچھا گایا تھا۔ وندنا شرما صاحب آکھ رہے ہیں کہ نادیہ دا گانا، اک تاں گانا ہے بھئی وسے پیا شہر بھوانہ، اتھے میرا چن رہندا ہے۔ اک کہ اساں اونوں چھوڑیا تے دل اوہدا توڑیا۔ اک کہ جی کجھ لڈے سجن تاں ہوندے ہن۔ ہے نا؟ وہی کیسے تو میں کیسے تو بھل گئی۔ اچھا، سانگ آہندا نے، سوہنا وی اے، لڈا وی اے، سکا مسیر اے میرا، ہائے۔ نالے میرا ڈھولا وی اے۔ اوئے میں اتھے کی جاواں؟ ایہہ کیہڑی گل اے؟ لڈا وی اے، سوہنا نورین جی، thank you, bundle of thanks. سکا مسیر اے میرا، نالے میرا ڈھولا وی اے۔ آہندا نے؟ نہیں۔ میں تاں ہن پچھیا تہاڈے کولوں۔ اچھا، اساں اونوں چھوڑیا دی فرمائش ہے وندنا شرما صاحب دی۔ اور اساں دے بول نہیں واجد بھائی۔ استاد جی، تسی کی چاہندے ہو؟ کیہڑا؟ اے میڈم نادیہ نوں آکھو، او والا سنا دے، سانوں وسے پیا شہر۔ سانوں وسے، ہاں، یعنی کہ سانوں انہاں نوں سناؤ۔ اوئے چن رہندا اے، ہائے۔ جیو۔ طلعت صاحب، ایویں گل ہے۔ اوئے چن رہندا اے، اوئے وسے پیا شہر بھوانہ، اوتھے میرا چن رہندا اے۔ او چن رہندا اے، وسے پیا شہر بھوانہ، اوتھے میرا چن رہندا اے۔ بولی ہوئی ہونا مڑ ہور کی۔ نہیں، سوہنی۔ او ویکھے نا، او مڑ ٹینشن بڑھ جاندی ہے۔ ہاں، ٹینشن بڑھ جاندی ہے۔ تینوں میرا خیال ہے، احساس ہے۔ چن رہندا۔ اوئے چن رہندا اے، وسے پیا شہر بھوانہ، اوتھے میرا چن رہندا اے۔ اوئے چن رہندا اے، وسے پیا شہر بھوانہ، اوتھے میرا چن رہندا اے۔ مینوں سنگت انوکھی ڈھئی اے، پچھوں جدانے دی پل بن گئی اے۔ لا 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 لا۔ مینوں سنگت انوکھی ڈھئی اے، پچھوں جدانے دی پل بن گئی اے۔ او چن رہندا اے، وسے پیا شہر بھوانہ، اوتھے میرا چن رہندا اے۔ آ ظفری رل کے وسیے، اس کملے ملکھ نوں دسیے۔ لا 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 لا۔ آ تنیا رل کے وسیے، اس کملے ملکھ نوں دسیے۔ اوئے چن رہندا اے، وسے پیا شہر بھوانہ، اوتھے میرا چن رہندا اے۔ چن رہندا اے۔ مینوں کیتی ودا ساڑ کے کولا، میرے دل وچ وسدا اے ڈھولا۔ لا لا لا۔ مینوں کیتی ودا ساڑ کے کولا، میرے دل وچ وسدا اے ڈھولا۔ اوئے چن رہندا اے، وسے پیا شہر بھوانہ، اوتھے میرا چن رہندا اے۔ اوئے چن رہندا اے، وسے پیا شہر بھوانہ، اتھے میرا چن رہندا اے۔ ندیم شاہ صاحب، اساں ایران رل کے جانا ہے، تہانوں یاد نہیں، مینوں یاد ہے۔ میرا چن راہندا اے، اوئے اوتھے میرا چن راہندا اے۔ واہ میری واہ۔ Thank you. بڑی مہربانی مدد شرما صاحب، اسد بھائی۔ کوئی دوسرا تنویر بھائی اور کوئی نہیں۔ ہاں، تنویر دے بھائی ہونے سی، انشاءاللہ تعالیٰ وال لواونے 2000 تقریباً 80 تک، 80 تک، 80 تک، 2080 تک تیرے سے انشاءاللہ۔ یار، میں ایڈوانس نہیں لوانا۔ میں ایڈوانس نہیں، ایڈی جلدی مینوں کائی نہیں 2080 تک، تے میں ہن جلدی لوا لیں۔ اچھا، وندنا شرما صاحب ایک پسند ہے۔ اساں تھوڑا ٹھہر کے۔ اچھا، ٹھہر کے، او جیہڑا گانا دوسرا سی آکھیا رل کے ویڈیو وچ۔ اپنا تے فقرہ آکھنا، اپنا شعر آکھنا ہے، اپنا آکھنا۔ ہائے، ہائے۔ کاشف صاحب، اپنی فرمائش دوبارہ لکھیا ہے، کیہڑی فرمائش ہے جی میری بابے دی؟ او تساں دوبارہ لکھیا ہے۔ اکھیاں چوں مینہہ وسدے، ڈھولا تیریاں یاداں دا۔ اللہ جانے کداں مکسی، اوئے رولا تیریاں یاداں دا۔ اللہ جانے کداں مکسی، اوئے رولا تیریاں یاداں دا۔ اکھیاں چوں مینہہ وسدا اے، ڈھولا تیریاں یاداں دا۔ اللہ جانے کداں مکسی، اوئے رولا تیریاں یاداں دا۔ اے تسی پہلا شعر آکھو۔ آکھنا ہے، تہاڈا شعر ہے، میرا اگلا ہے۔ ایتھے بدل اداسیاں دا نت کڑکن لگ جی، اے میں آہدا پیا تے مڑ تساں پڑھنا۔ اکھیاں چوں مینہہ وسدا اے، ڈھولا تیریاں یاداں دا۔ اللہ جانے کداں مکسی، اوئے رولا تیریاں یاداں دا۔ کاشف صاحب۔ اوئے میں ایتھے بدل اداسیاں دا، اوئے نت کڑکن لگ پوندا اے۔ میرا جگر چری ویندا اے، اوئے دل پھڑکن لگ پوندا اے۔ جدوں کاشف گھلدا اے، جدوں کاشف گھلدا اے، جھولا تیریاں یاداں دا۔ اللہ جانے کدوں مکسی، اوئے رولا تیریاں یاداں۔ اس ظالم دنیا توں او جھٹ وکھرا ہو لینا۔ اس ظالم دنیا توں اوئے جھٹ وکھرا ہو لینا۔ تیری یاد ستاوے تاں او کلا بہہ کے رو لینا۔ اگوں ملک دے کر بہانا، اگوں ملک دے کر بہانا، اولا تیریاں یاداں دا۔ اللہ جانے کداں مکسی، اوئے رولا تیریاں یاداں دا۔ اکھیاں چوں مینہہ وسدا اے، ڈھولا تیریاں یاداں دا۔ اللہ جانے کدوں مکسی، اوئے رولا۔ کیا بات ہے تیری، کیا بات ہے، شہزادہ ہے تو، شہزادہ ہے تو، شہزادہ ہے۔ ہتھے نہیں مشتاق تاں راضی اے، تیری رازق رزق دی ونڈ توں۔ ہتھے نہیں مشتاق تاں راضی اے، او تیری رازق رزق دی ونڈ توں۔ کئی کفن توں تنگ، کئی انج پاٹے گئے، تینوں ای وسر گھمنڈ توں۔ تے کئی ودے نے شوہدے منہ جھڑکیندے، کئی ودے نے شوہدے منہ جھڑکیندے، کئی یار پجیندے نے کنڈ توں۔ او کئی سکدے ہن لون دی چونڈی نوں، کئی لوڈ کریندے ہن کھنڈ توں۔ ہاں، کیا بات ہے۔ مشتاق، میاں مشتاق، کیا بات ہے۔ ہاں۔ ہیلو۔ بڑا۔ ہاں جی، میرے کول۔ اچھا، حکم کرو، حکم کرو۔ انہاں دسو لائیو بیٹھے ہیں۔ تے اسی میرا دل ہے لائیو بیٹھے ہیں، باہر ہی پئے۔ بس، تسی ہن آخری جیہڑا نا، ہک مصرع۔ 10 وج کے ہاں، بس اسی جا رہے ہیں۔ ہاں؟ چلو، شاہ جی سانوں سوری کرو۔ ہاں، دراصل جی نوں سوری کرو۔ تے کل تسی گلا جیہڑا ہے نا، اے سیٹ کرا کے، انشاءاللہ تعالیٰ اسی تقریباً 28، 29 روزے تک لائیو ٹرانسمیشن، اور عید نوں وی، عید the first day we, second we, third day we, اسی لائیو ہوساں اپنے ناظرین دی عید دوبالا کرن واسطے۔ کوئی لطیفے، کوئی گانے، کوئی دوہڑے، کوئی ماہیے۔ ہر دی فرمائش پوری ہوئے گی اور انشاءاللہ تعالیٰ او اساں ڈیسائیڈ اس توں کردے ہیں بھئی، کیونکہ سارا سال تساں سانوں برداشت کردے ہو، سانوں ویہندے ہو۔ اور ویسے وی اسی ساڈی امید کردے ہاں اج دا انہاں نوں ساڈا شغل میلہ پسند آیا ہوسی، کیونکہ تہاڈی خوشی نال ہی ساڈی خوشی ہے۔ تے انشاءاللہ تعالیٰ اسی اپنے جتنے وی ساڈے یوٹیوب فیملی ہے۔ اور پینڈو پرنس چینل نوں تسی جس ویلے ویڈیو کلک کردے ہو تے سب توں پہلے لائک کیتا کرو۔ اگر تساں لائک کر لیا تے مڑ ویکھو، اگر سبسکرائب نہیں کیتا تو سبسکرائب کر کے تے بیل آئیکن نوں دباؤ تاکہ ساڈی ہر ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے کول پہنچدا رہسی۔ اور انشاءاللہ تعالیٰ العزیز جیہڑے اس پینڈو پرنس دی ٹیم ہے، تہانوں انٹرٹینمنٹ کرسی۔ اوہدے وچ ہی کامیڈی واسطے بھائی محمد حنیف ملنگی صاحب میرے نال ہوسن تے سیڈ سٹوریز واسطے بھائی ارشد اچھو، میڈم نادیہ ملک تے کوئی ثانی نہیں۔ اسے طرح ہی سیڈ کریکٹر واسطے بھائی اچھو وی کمال دے ایکٹر ہیں اور بھائی تنو وی چھوٹے چھوٹے چٹکلے نال خوبصورت گانے اور ایک ہور روپ عنقریب میں اس دا لے کے آساں، ولن the character بہت ٹاپ the بھائی، کیونکہ بھائی اچھو تے اگے مہر لگی ہوئی ولن دے کریکٹر، میں وی بڑا بڑا کر لینا، پر تنویر جیہڑا نا بہت غضبناک کریکٹر۔ اساں ایک ڈرامہ کیتا بھروسہ تے لوٹی وی تے، اور میں اپنی لائف وچ اتنے تقریباً 2500 توں 3000 دے راؤنڈ اباؤٹ اساں ڈرامہ کیتا ہے اپنے سارے جیہڑے لوکل فنکار ہیں انہاں نال۔ بہت آؤٹ کلاس انہاں دا ولن the role آ، بڑا ٹاپ the انہاں کریکٹر کیتا۔ مینوں اجے وی یاد ہے، میں کرسی تے بیٹھا تے اس نے لت ماری آ شراب پیوا کے تے آکھیا، "اس پیتی تے گرم ہویا۔" بڑا اوہدا ڈائیلاگ اچھا اور دل نوں چبھ گیا۔ اسی انشاءاللہ تعالیٰ کل مڑ 9 توں 9:30 دے درمیان، کنفرم اس تے نہیں دسدا۔ اگر 9:30 ہو گئے تاں وی تساں یار اسی تاں 9 وجے دا انتظار کردے پئے جی، 9 وجے آ گئے اسی، یار تساں 9:30 دسیا۔ اس وجہ توں اساں سرکار تہانوں ٹائم دسدے پئے آں۔ تہانوں دوبارہ ملن واسطے ہن اجازت چاہنے آں۔ پاکستان زندہ باد۔ پاک فوج پائندہ باد۔ کسی نے پوچھا اپنے کون ساجو ربیع۔ کہ وقت اچھا ہو تو سبھی اپنے ہوتے ہیں۔ ایہہ ہن کیہدا؟